آلِكَ وَصَحَابِكَ يَا سَيِّدِي يَا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلِکَ وصحابِکَ یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سرکار دو عالم کو پیاری سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر حمزہ کی بخشش کی سند مل جائے گی کر بات امیر حمزہ کی۔ میں شاہ مدینہ کے در پہ جب حاضری دینے جاتا ہوں، میں شاہ مدینہ کے در پہ جب حاضری دینے جاتا ہوں، سرکار سے لے کے آتا ہوں خیرات امیر حمزہ کی۔ سارے پڑھو، خیرات امیر حمزہ کی بخشش کی سند مل جائے گی کر بات امیر حمزہ کی۔ اور اسلام کے پلنے بڑھنے میں ہے ہاتھ امیر حمزہ کا۔ اسلام کے پلنے بڑھنے میں اسلام کبھی نہ بھولے گا خدمات امیر حمزہ کی۔ اسلام کبھی نہ بھولے گا خدمات امیر حمزہ کی۔ سرکار دو عالم کو پیاری ہے ذات امیر حمزہ کی۔ اور جو سائل در پہ جاتے ہیں وہ جولیاں بھر کر آتے ہیں۔ جو سائل در پر جاتے ہیں وہ جولیاں بھر کر آتے ہیں۔ طیبہ میں سخاوت جاری ہے، طیبہ میں سخاوت جاری ہے، دن رات امیر حمزہ کی بخشش کی سند مل جائے گی قربات میرے حمزہ کی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دے جمعۃ المبارک دا موضوع سید الشہداء سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شان دے متعلق ہے،
دعا ہے کہ مالک سونا بندہ نچیز دی زبان تے کلمہ حق جاری بیان فرمائے۔ میں بندہ نچیز نو سنا کے آپ احباب نو سماعت کر کے اللہ ساڈے سب نو اس تے عمل دی توفیق عنایت فرمائے اور آخرت لئی ذریعہ نجات بنائے۔ حمزہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی، مختصر جہا تعارف آپ دے نسب دے متعلق۔ والدہ حالہ بنت وہیب بن عبد مناف بن زہر، حضرت آمنہ بنت واہب دی سکی چچا زاد سن حضرت حالہ۔ آپ دی ولادت 3 مارچ 568 عیسوی مکہ مکرمہ دے اندر ہوئی۔ آپ دی شہادت 22 مارچ 625 عیسوی 15 شوال 3 ہجری غزوہ احد دے اندر ہوئی۔ آپ دے سکے بہن بھائی مقوم بن عبد المطلب، جمل بن عبد المطلب، صفیہ بنت عبد المطلب، اور ستیلے بہن بھائی عبداللہ، عباس، حارث، زبیر، ابو لہب، عبد العزیٰ، ابو طالب، گداب، فرار، عاتقہ، امیمہ، بدا، برہ، ارا اور کشم بن عبد المطلب۔ ردائی بہن بھائی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے تے تیرے لجپال نبی، دنیا دے والی احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، محمد بن عبداللہ ردائی بھائی حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال 4 حوالیاں دے نال آپ دے ردائی بھائی نے سویبہ اور صوبیہ۔ ابو لہب دی لوڈی ہے، 2 نام دے نے، سویبہ بھی آندا ہے تے صوبیہ بھی آندا ہے۔ دوسری نسبت حضرت حلیمہ سعدیہ، تیسری بنو بکر دی ایک عورت ہے اور حلیمہ سعدیہ دی ہمسائی ہے، مسروق بن صوبیہ۔ اور ابو سفیان بن حارث بن عبد المطلب حلیمہ سعدیہ نے دودھ پلایا عبداللہ بن حارث نے، جو کہ حضرت حلیمہ دے سکے بیٹے نے۔ اور انیسہ بنت حارث، حذیفہ بنت حارث، اور جو اسماء کے دے نام تو مشہور ہوئیاں، آپ دی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، جدو سرکار نے اعلان نبوت فرمایا ہے تے 39ویں شخص سن جنہاں نے اسلام نو قبول کیتا۔ ازواج دے اندر سلمہ بنت امیس، خولہ بنت قیس، سلہ بنت مالک سلیمہ دی بیٹی نے۔ اور اولاد دے اندر معلہ بن مالک، اوس، سلیمہ دی بیٹی دے بطن دے اندروں یالا اور حضرت بکر اور حضرت عامر پیدا ہوئے۔ بنو سالبہ دی حضرت خولہ، مدینے آ کے آپ دے نال نکاح ہویا، اور بنت خولہ بنت قیس مدینے آن کے آپ دے نال نکاح ہویا، انصاریہ سالبیہ دے بطن دے اندروں حضرت امارہ پیدا ہویا، اور انہاں دی کنیت تو ہی جڑا ہے، انہاں دے نام دی کنیت تو ہی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ابو امارہ بھی آکھیا جاتا۔ اسی طریقے دے نال حضرت عبداللہ حضور دے والد گرامی
آپ دا نکاح مبارک حضرت آمینہ بنت وہیب دے نال جدو ہویا، آمنہ بنت واہب دے نال، اور واہب دو بھائی سن، ایک وہیب سی ایک واہب سی۔ وہیب جیڑا ہے حضرت آمینہ دے چچا سن، اور کئیاں کتب دے اندر اسی طرح بھی آندا ہے کہ وہیب جیڑا والد سن تے واہب جیڑا چچا سن۔ اور جدوں حضرت عبداللہ دا نکاح حضرت اما آمینہ دے نال ہویا، آپ دی چچا زاد بہن سن جناب حالہ، انہاں دا نکاح عبد المطلب دے نال ہویا۔ 2 سال یا 4 سال سرکار دے نالو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے سن، اور ردائی بھائی بھی سن، جنہ دائیاں دا دودھ سرکار نے نوش فرمایا، انہاں دائیاں دا ہی دودھ حضرت امیر حمزہ نے بھی پیتا۔ اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کافی گہری رشتہ داری، آپ دے ددا جان سکے سن اور دادی جان دی طرفوں ستیلے سن، اور دوسرا یہ کہ آپ خالہ زاد بھی سن، چچا زاد بھی سن، اور نانکیاں دی طرفوں ایک نانے دی جیڑا اولاد وچوں بھی آندے سن۔ حضرت حمزہ آپ دا نکاح اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نکاح جن عورتاں دے نال ہویا، انہاں دے وچوں ایک ایسی خوش نصیب عورت بھی سی کہ جنہ دی ایک بیٹی حضور دے نکاح وچ سی تے دوسری حضرت امیر حمزہ دے نکاح وچ سی۔ یہ بھی موافقت حضرت امیر حمزہ دی آپس وچ سرکار دے نال، جس طرح سادے لفظاں چ اسی آنے کہ ایک دوجے دے سانڈو بن گئے، یہ بھی محبت اور پیار۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جس گھر دے اندر شادی مبارک، اسے ہی گھر دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بھی شادی مبارک طے پائی۔ وقت گزریا، سرکار دی عمر مبارک 40 سال۔ کنی عمر سرکار دی؟ 40 سال۔ بات جیڑا شروع ہو چکی ہے، وقت قلیل ہے، بات طویل ہے، تو کوشش کرنی ہے قلیل وقت مختصر کر کے بات نو جڑا پیش کیتا جاوے۔ اعلان نبوت دے دوسرے سال یا 6ویں سال، اکثر حدیثاں جڑیاں نے وہ دوسرے سال دیاں نے کہ دوسرے سال جڑا آپ نے اسلام نو قبول کر لیا، اور ایسی حدیث بھی ملتی ہے کہ جہدے اندر 6ویں سال کا بھی ذکر ہے کہ حضرت امیر حمزہ نے 6ویں سال اعلان نبوت دے اسلام نو قبول کیتا، جدو سرکار نے اعلان فرمایا 6 سال گزر گئے اس وقت۔ بہرحال میں جڑی بات عرض کرنا چاہ رہا ہوں، اس بات نو ابو العباس محمد بن یعقوب احمد بن عبد الجبار ثنا یونس بن بقیر ان اسحاق رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ قالا فحدثنی رجل من اسلم وقانا، کہ ایک دن ابو اسحاق فرماؤندے نے اساں ویکھیا اے
کوہ صفا دی بات ہے۔ ابن اسحاق کہندے نے کہ ایک شخص نے سانو دسیا، ایک بندے نے خبر دیتی کہ ابو جہل لئیم کوہ صفا تے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے سی تے سرکار نے بڑی اذیت پہنچائی ہے تے بڑا گالی گلوچ تے بڑی بکواسات کیتی ہے تے میرے سونے محبوب دی ذات اقدس دا بڑا دل دکھایا، سرکار نے بڑی تکلیف دیتی ہے تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال کوئی گل نہیں کیتی، خاموش ہو کے تے میری سرکار چلے گئے نے۔ توجہ فرمائے جی ہوں۔ عبداللہ بن جدان تیمی دی ایک لونڈی سی، اس نے اپنے مقام تے کوہ صفا دے نزدیک جیڑا ہے نا اس بات نو سنیا جیڑی ابو جہل نے سرکار دے نال کیتی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار دے بڑے شوقین سن تے شکار بڑا کردے ہوندے سن۔ شکار کرنا واسطے آپ باہر تشریف لے کے گئے سن، اتھوں واپسی آئے تے آن کے کی کرنا کہ جدو مکے دے وچوں دی گزرنا کرنا تے جیڑے مکے دے قریش دے سردار اتنے بیٹھے ہونے تے انہاں نو سلام کرنی تے گزرنا کرنا، انہاں نال گل بات کرنی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں شکار تو واپس آ رہے نے تے اس مقام تے پہنچے، کوہ صفا دے نزدیک جدو آئے نا، عبداللہ بن جدعان تیمی دی لونڈی نے دیکھیا تے ویکھ کے آواز مار دی، یا ابا عمارہ، اے عمارہ دے باپ ذرا ٹھہر جاؤ، لو رأیتا ما لقیا ابن اخیکا محمد من ابی الحاکم آنفا ووجدتم ہاہنا، میں تانوں ایک ایسی خبر نہ دواں، تانوں پتہ ہے ابو الحکم جہلاں دے باپ نے اج کی کیتے؟ ابو جہل نے اج تواڈے بھتیجے محمد بن عبداللہ نو بڑی تکلیف دیتی ہے تے بڑیاں گالیاں دتیاں نے۔ میں وہ منظر بیان نہیں کر سکتی کہ جڑا اج میں منظر ویکھیا ہے۔ اللہ اکبر کبیرہ، فازاہ وشتمہ وبلغ ما یکرہ ثم انصرف عنہ ولم یکلمہ محمد، تے سرکار نے کوئی گل نہیں کیتی، محمد نے صلی اللہ علیہ وسلم کوئی گل نہیں کیتی، کوئی کلام نہیں کیتا، گلاں سن کے گالی گلوچ جو کردا رہا، سن کے بد کلامی سن کے اذیت برداشت کر کے تکلیف برداشت کر کے آپ نے کلام نہیں کیتا، آپ گھر دے اندر چلے گئے نے تے میں ویکھیا ہے کہ ابو جہل جیڑا ہے نا مکے دی طرف گیا ہے، بیت اللہ دی طرف، تے اتنے محفل دے اندر جا کے جیڑا نا لگتا ہے کہ بیٹھا ہے۔ اللہ اکبر کبیر۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھے جلدی دے نال، وہ جدو گل سنی نا لونڈی دی، آپ نے اپنی سواری نو سیدھا مکہ مکرمہ دی طرف لے کے گئے، بیت اللہ لے کے گئے، کعبہ شریف دے اتنے جا کے قریب ویکھیا، اندر داخل ہوئے مسجد دے اندر۔ جس وقت داخل ہوئے، فلما دخل المسجد نظر الیہ جالسا فی القوم، ویکھیا ابو جہل قوم دے اندر بیٹھا ہوا ہے، لوگ اپنی اپنی محفل سجا کے بیٹھے نے، اگے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کے سلام کر دینے، اج سلام نہیں کیتا، اج کسی دے نال گل نہیں کیتی، لا یقف علی احدکما قال فلما دخل المسجد نظر الیہ جالسا فی القوم، جدوں ویکھیا جناب ابو جہل نظر آ گیا وے تے سیدھا ابو جہل دے قریب گئے، فاقبلا نحوہ حتی اذا قام علی راسہ رفع القوس، جاندیاں سار آپ نے اپنی فضربہ علی راسہ فضرب مملوعۃ، آپ نے اپنی وہ کمان
کڈی او کمان جیڑا اس دے سر تے مار کے اس دے سر چو خون وگا دیتا، اس نو مارنا شروع کر دیتا۔ انی دیر دے اندر جناب مخزومی دے کچھ لوگ، قریش دے کچھ لوگ کھڑے ہوئے، انہاں کیا سی ابو جہل دی مدد آستے کھڑے ہوئے ہیں۔ ابو جہل آندا تسی بہ جاؤ، تسی نہیں جان دے اج حمزہ مینوں جس وجہ تو مار رہے ہیں نا، یہ ٹھیک کر رہے ہیں کیونکہ میں انہاں دے بھتیجے نو اج بڑی تکلیف دیتی ہے، یہ اپنا بدلہ لے رہے ہیں، بدلہ لین دیو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضرات کیسا سما بنیا ہے۔ ادھر سرکار اپنے گھر دے اندر تشریف فرمان ہے، سرکار دل دے اندر خیال کر دے نے، سوچ دے پے نے۔ حضرات ادھر چاچا جان گئے نے تے جا کے بدلہ لے کے واپس آئے نے۔ میرے پیر و مرشد پیر محمد خان ہمدم رحمت اللہ علیہ نے اس جناب مندر نو شیراں دے اندر بڑا سونا نقشہ عطا فرمایا ہے۔ آپ فرماتے نے یہ در آتا ہوا حضرت کا دم برتا ہوا آیا، یہ در آتا ہوا حضرت کا دم برتا ہوا آیا، کہ سارا ہے ماجرا پھر خدمت حضرت میں دہرایا۔ ادب سے عرض کی دشمن سے بدلہ لے لیا جانو، قریب مرگ ہے ابو جہل میرے مامون سے آزم۔ یہ سن کر حضرت والا نے یوں ارشاد فرمایا، مجھے تو ہے ملال اس کا کہ تو ایمان نہیں لایا، مجھے خوش دیکھنا چاہو تو اسلام لے آؤ، وگرنہ تم بھی مجھ سے اب چچا دور چلے جاؤ۔ یہ سن کر امیر حمزہ جلد کر ایمان لاتے ہیں، رسول محترم کے دامن رحمت میں آتے ہیں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آن کرد کر دینے سونے مدینے والیا، بدوہا دے چہرے والیا، مازاق دے نینا والیا، سونے محبوبہ میں تیرا بدلہ لے آیا ہاں، میں جناب ابو جہل نو مار کے آیا ہاں۔ سرکار فرمایا چچا جان میں نو بدلیاں دی لوڑ کوئی نہیں، میں تے چاہنا تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، ایس دنیا وچ بھی عزت پا لو، اگلی دنیا وچ بھی کامیاب ہو جاؤ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو جناب ابو جہل نو مار رہے نے، کروائے دے لفظ سے طرح مل رہے نے، حضرات ابو جہل نو مار دے پینے، بنو مخزوم دے جدو جناب لوگ کھڑے ہوئے نے، آپ نے فرمایا خاموش ہو جاؤ، تسی جیس محمد دی گل پہ کر دے ہو، میں یودا کلمہ پڑھیا ہے، میں یودا اسلام جان لیا وے، اسلام سچا وے، او دو غصے دے اندر بات کر لئیے، گھر دے اندر آگے، دل دے اندر کشمکش پیدا ہو گئی، پتہ نہیں میں بات ٹھیک کیتی ہے کہ نہیں کیتی، پتہ نہیں میری بات بھی ٹھیک ہے کہ نہیں ٹھیک۔ حضرات بڑے پریشان ہیں، رات پہ گئی، رات نو جناب لیٹ گئے نے، کدی ادھر پاسا مار دینے، کدی ادھر پاسا مار دینے، رات نہ سوچا وچ لنگ گئی ہے، اور میں سچا بھی ہے کہ نہیں ہے، میں جڑی بات کیتی ہے میری بات سچی ہے کہ نہیں ہے، انہاں سوچاں وچ رات گزردی جا رہی ہے۔ حضرات محترم صبح دا دن چڑھیا ہے، جلدی دے نال امیر حمزہ اٹھے نے، اٹھ کے میرے تے تیرے لجپال نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے، حاضر ہو کے عرض کر دے نے، اے سونیا میں ایک عرضی لے کے حاضر ہویا ہاں، میں بڑی کشمکش دے اندر بڑا پریشان ہاں، میرے مسئلے نو حل کیتا جاوے۔ سرکار فرمایا چچا جان کیڑا مسئلہ ہے؟ آپ نے عرض کر دینے حضور مسئلہ ہے وے، میں اس طرح اعلان کر دیتا وے، میں تواڈی نبوت دا اعلان کر دیتا ہے کہ
तुसी सच्चे हो। ये ऐलान किया अल्लाह वहदहू ला शरीक है। मगर मेरा दिल मुतमईन नहीं हो रहा, मैनू समझ नहीं आ रही, नाले दुआ कीती है ऐ सोनिया नीली छत वाले मालिका, ऐ सोना खुदा, अगर मुहम्मद दा दीन सच्चा है, अगर ए जनाब कलमा सच्चा है, फिर मेरे दिल दे अंदर अपने दीन दी, अपने इस्लाम दी मोहब्बत नू पैदा फरमा। बात ही समझ आ रही है? अल्लाह इस मुहब्बत नू पैदा फरमा, कुरान दी मुहब्बत नू पैदा फरमा, इस्लाम दी मुहब्बत नू पैदा फरमा। आपने जो दुआवां कीतियां हजरात उन सरकार दी बारगाह, सरकार ने कुरान पढ़ के सुनाया है, कुछ खुशखबरी दियां गल्लां सुनाइयां ने, कुछ खौफे खुदा दियां गल्लां सुनाइयां ने। काल काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फज़क्करहु व वअज़हु खव्वफहु व बशरहु फअल्क़ल्लाहु फी नफ्सिल ईमान कमा काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सरकार ने कुछ खुशखबरियां सुनाइयां ने, कुछ खौफे खुदा दियां गल्लां सुनाइयां ने। ते जनाबे मोहतरम हजरत अमीर हमजा फरमाते ने मेरा दिल मुतमईन हो गया, मैं समझ गया दीन सच्चा है, कुरान भी सच्चा है, इस्लाम भी सच्चा है। आप फरमाते ने मैं समझ गया दीन सच्चा है, कुरान सच्चा है, इस्लाम सच्चा है। आप बोल के कर देने सोनिया फकाल अशहदु इन्नका लसादिकुन शहादतुल मुस्लिम। आप फरमाते ने मैं जान गया ए तेरा दीन भी सच्चा है, इस सच दी गवाही मेरे दिल ने मैं जान गया दीन भी सच्चा है, आने वाला कुरान भी सच्चा है, सोनिया तू भी सच्चा है। अल्लाह अकबर कबीरा। इस्लाम दे अंदर आ गए 38 मुसलमान पहला ने, 39 मुसलमान हजरत अमीर हमजा, 40 मुसलमान हजरत उमरे फरूक ने। 3 दिन पहला जनाब हजरत अमीर हमजा ने कलमा पढ़िया, इस्लाम कबूल किया। 3 दिनों तो बाद हजरत उमरे फरूक ने कलमा पढ़ के मुसलमान हो गए ने। ते सरकार दी बारगाह दे अंदर आन के जनाबे मोहतरम हजरत मोहतरम कलमा पढ़िया ते मुसलमान हो गए ने। अल्लाह अकबर कबीरा। सरकार दी आवाज़ ते नसीहत ने दिल ते इन्ना असर कीता है, दिल ते इन्ना असर कीता है। आप फरमाउंदे ने कलमा पढ़िया ते मुसलमान हो गए ने। ते ओही आंदे ने मेरे सोहणिया मन मोनिया, मेरा तन बदन तेरे वास्ते मेरे सोनिया मन मोनिया, मेरा तन बदन तेरे वास्ते मेरे सोनिया मन मोनिया, मेरा तन बदन तेरे वास्ते मेरी सोच विच तेरे तज़किरे, मेरा है सुखर तेरे वास्ते, मेरा चैन तू ते करार तू, मेरा चैन तू ते करार तू, मेरी आबरू ते वकार तू, तेरे दुश्मना नाल दुश्मनी, मेरा है सजन तेरे वास्ते, तेरे दुश्मना नाल दुश्मनी, मेरा है सजन तेरे वास्ते। हजरत मीरे हमजारत करते ने सोनिया मैं जान गया तुसी सच्चे हो, कुरान भी सच्चा वे ते जो तुसी इरशाद फरमांदे हो भी सच है। तेरे दुश्मना नाल दुश्मनी, मेरा हर सजन तेरे वास्ते
فرماتے نے سونیا جے زندگی جینی ہے تے تیرے قدماں تے رہ کے جینی ہے، جے موت آوے گی تے انہاں قدماں تے آوے گی۔ اللہ اکبر کبیرہ، کفر نو چھڈ دیتا، کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے، اسلام دے اندر آ گئے۔ پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، سارے بولو پیار نہ سبحان اللہ۔ پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے۔ محبت دے نال گونج پہ جاوے، پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے، چھوڑ کر کفر مسلمان ہو۔ انہاں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے، ہن اسلام دے اندر آئے تے جدو 3 دن تو بعد حضرت عمر فاروق بھی اسلام میں چاہے نا تے پھر ہن کافر پریشان ہو گئے۔ تے سرکار نے دعا بھی فرمائی سی، کافر گلاں کردے ہوندے سن، آندے سن ماڑے ماڑے لوگ نے اسلام دے اندر یہ کی کر سکتے ہیں، ماڑے ماڑے لوگ نے اسلام وچ کی کر سکتے ہیں، انہاں دے کوئی طاقت والا بندہ ہی کوئی نہیں۔ اللہ نے پھر ایڈی طاقت والے بندے جنہاں نو رب دا بھی شیر کیا گیا تے سونے نبی دا بھی شیر کیا گیا، سبحان اللہ، اسد اللہ و اسد رسول، فرمایا جڑے رب دے بھی شیر نے تے جڑے رسول اللہ دے بھی شیر نے۔ کون؟ حضرت امیر حمزہ۔ جنگ بدر ہو رہی ہے، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس بڑی محبت نال ان جملے بیان کرنا چاہیا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر دے اندر دونوں ہتھاں وچ تلواراں لائیاں، ایس ہاتھ وچ بھی تلوار تے ایس ہاتھ وچ بھی، دوویں تلواراں چلاندے جا رہے ہیں۔ جدو تلواراں چلا رہے ہیں نا تے بعد وچ جنگ ختم ہو گئی تے کفار پھر آپس وچ گلاں کردے نے، آندے نے او جڑا مرغ دی طرح جناب تلوار چلاندا سی ایڈا تیز ترین بہادر بندہ کیڑا ہے؟ تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ جدو معاملہ پہنچیا نا تے سرکار فرمایا اسد اللہ و اسد رسول، اللہ دا بھی شیر ہے تے میرا بھی شیر ہے، سبحان اللہ، اور رب دا بھی شیر ہے تے سونے رسول دا بھی شیر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر وچ اپنے کارنامے دکھائے، جوہر دکھائے۔ حضرات جنگ بدر دے اندر جڑا سب تو پہلا لائن سی واصل جنم حضرت امیر حمزہ نے کیتا ہے، واصل جنم امیر حمزہ، قبیلہ بنو قینقاع، غزوہ بنو قینقاع جد ہویا تو اس وقت بھی جڑے علمدار سن نا جنہ دے ہاتھ وچ چنڈا سی حضرت امیر حمزہ سن۔ ہن جنگ احد دا مقام آیا، جنگ احد دے اندر آن کے بھی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے بڑے کارنامے بکھائے۔ حضرات محترم مختصر بات عرض کرنا چاہ رہے ہیں، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ احد دے اندر تشریف لے کے آگے نے، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دولہ تیار کیتا گیا، زرہ پہنائی گئی، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو لباس پہنایا، لباس پہنانا لے حضرت عمر فاروق نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے چچا جان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انی محبت سرکار امیر حمزہ دے نال فرماندے ہوندے سن سرکار کہ جدو کسی صحابی نے آن کرد کرنی نا حضور بیٹا ہویا تے کی نہ رکھیے؟ سرکار فرمانا حمزہ رکھ دیو، سبحان اللہ، حمزہ رکھ دیو۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، آپ فرماتے ہیں کہ انصار دے آدمی حاضر ہوئے تے حاضر ہو کرد کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے کرم فرمایا ہے، اپنی نعمت نال نوازیا تے پتر پیدا ہویا ہے تے کی نہ رکھا؟ سرکار فرمایا حمزہ رکھ دیو، سبحان اللہ۔ اج بھی مدینے پاک دے اندر تسی اللہ کرے تے سارے جاؤ، مدینے جا کے ویکھو، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے چچا جان دے روزے مبارک تے جا کے ویکھو، منگل تے بدھ دی رات نو تے لنگر بھی ہوندا ہے تے دعا بھی ہوندی ہے، رات نو تے لنگر کھلایا جاندہ ہے الحمدللہ۔ عرس دا دن گزریا 15 شوال تے بہت بڑا اتھے عرس مبارک ہویا ہے اور اس عرس دے اندر لنگر بھی تقسیم ہویا ہے،
یہ مطلب ہے لنگر کھلانا عرس کرنا یہ اج تو نہیں، یہ شروع تو چلتا آ رہا ہے۔ چلو ایک اور محبت دی حدیث پاک مستدرک للحاکم دے اندر اس نو بزرگاں نے نقل فرمایا ہے، حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ، حضرت امام باقر نے حضرت امام جعفر صادق نے امام باقر کولو، امام باقر نے حضرت امام زین العابدین کولو، امام زین العابدین نے حضرت امام حسین علیہ السلام دے کولو اس روایت نو نقل فرمایا ہے کہ ہر جمعے والے دن حضرت سیدہ زہرا سلام اللہ علیہا حضرت امیر حمزہ دی قبر تے جا کے تے دعا فرماندیاں ہوندیاں سن۔ چچا جان دی قبر تے جا کے، اللہ اکبر کبیرہ، حضور دے چچا جان دی قبر تے جا کے دعا فرمانی، امیر مدینہ دی قبر تے جا کے دعا کرنی۔ اور آؤ مسلمانوں، میں سونے محبوب دی بارگاہ دے اندر لے کے چلا، آقا کریم صلی اللہ علیہ وسلم منگل دی رات یا بدھ دی رات نو ساری رات جا کے حضرت امیر حمزہ دی قبر مبارک تے گزار کے آنی کرنی۔ اے محبت سی سرکار دی۔ ہن جنگ احد شروع ہو گئی، جنگ احد شروع ہوئی، اللہ اکبر کبیرہ، صفاں دی ترتیب لگ گئی ہے۔ جبل عونین دے اندر اس نو جبل رماد دے نام تو بھی جڑا ہے پکاریا جاندا ہے، او جتھے ایک 50 لوگاں نو سرکار نے مخاطب کیتا کہ تساں ایتھے جڑا منتخب کیتا ایتھے تساں رہنا ہے تے تساں ایتھوں ہلنا نہیں جنی دیر تک جنگ ختم نہ ہو جاوے، میرا حکم نہ آ جاوے، تساں اس جگہ تے رہ کے تیر برسانے نے۔ مگر خدا دی کرنی ایسی ہوئی، وہ تھوڑے جے صحابہ کرام جدوں اس جگہ تو اگے پیچھے ہو گئے، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس بات نو جیڑا ہے مندے تے رہے، لیکن روایات دے اندر الفاظ ملدے نے کہ ہوئے اس وجہ تو کہ خبر پھیل گئی کہ سرکار نعوذ باللہ شہید ہو گئے نے، تے صحابہ کرام پریشان ہو گئے۔ اس وقت ایسا عالم ایک چھا گیا کفیت دا کہ کوئی معاملات ایسے بن گئے، مگر ہن کفار دا جیڑا غلبہ سی نا مسلمانہ تے ہونا شروع ہویا، مگر ہویا کہ اس دے نقصان دے اندر 70 ایسے مسلمان جیڑے شہید ہوئے، انہاں دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سن۔ اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کون شخصیت نے جنہ نے تلوار ایسی چلائی کہ جنگ احد دے اندر جدھر بھی جاندے نے جناب اسی طرح واصل جہنم کفار نو کردے نے۔ 31 کافر جیڑا ہے حضرت امیر حمزہ نے واصل جہنم فرمائے نے، 31 کافران، اور کم و بیش زیادہ بھی ہو سکتے ہیں جڑے روایات دن 31 کافر جڑا واصل جہنم حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کیتے۔ اللہ اکبر کبیرہ۔ سبا بن عبد العزا یہ جڑا ہے نا کفار دا بندہ سی، یہ جدو اگاں آیا نا میدان دے اندر بڑا بہادر سی، تے اے آن کے جناب اپنا للکار دا پیا ہے کہ مسلمانہ دے اندر ہے کوئی جڑا میرا مقابلہ کر سکے، تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے فرماؤندے نے انا ابن ساکل حجاج، میں حاجیاں نو پانی پلان والے دا بیٹا ماں، تے آ میں تیرے مقابلے دے اندر آنا ماں، تے کی کہندے حاضر ہے؟ فرمایا حلوما الیہ یا ابنی مقطیۃ البذوری، اے ختنہ کرن والی دیا پترا تو آ تے صحیح میدان وچ ویکھ تیرا حمزہ مقابلہ کیویں کردا ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ میدان احد دے اندر حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے جناب جدو واصل جنم کیتا سبا بن عبد العزا نو واسی فرماندے نے میں جناب واسی بن فربب اے پہلا جیڑا ہے نا غیر مسلمان دے اندر سن، بعد وچ کلمہ پڑھ کے پھر مسلمان بھی ہو گئے سن، سرکار نے انہاں نو معاف فرما دیتا سی۔ جناب واسی فرماندے نے میں ویندا پیا واں ایک جناب پتھر دی اوڑ دے اندر میں جڑا ٹانگ لا کے بیٹھا واں، میں کیا جدوں جڑا میرا دا لگے گا میں اودوں جناب انہاں نو قتل کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت محترم وقت آیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں جناب سنو واصل جنم کیتا ہے، واسی آندے نے میں اگے ودیا واں، میں جناب نیزہ ماریا، نیزہ جڑا حضرت امیر حمزہ دی زیر ناف جڑا گزر گیا ہے، آپ دا خون بہنا شروع ہو گیا، خون اتنا زیادہ بہ گیا ہے حضرات آپ زمین دا بوسا لیا، جسم مبارک نے زمین دا بوسا لیا، واسی آندا ہے میں جلدی دے نال آپ دے سینے تے آن کے بہ گیا، آپ نو شہید کر دیتا ہے۔ شہید کرن تو بعد آپ دا مسئلہ کیتا ہے، آپ دے کناں نو بھی جناب میں اتار دیتا، آپ دی آنکھاں نو کٹ دیتا ہے، آپ دا نک اتار دیتا،
ابو سفیان دی بیوی ہند آباد کلمہ پڑھ کے مسلمان ہو گئی نے۔ حضرات محترم انہوں نے سرکار دے چچا جان دا کلیجہ چبا لیا ہے۔ ادھروں جنگ ہوندیاں جنگ احد دا اختتام ہو گیا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نے فرمایا سارے لاشیاں نو جمع کیتا جاوے، سارے لاشے جمع ہوندے جا رہے نے۔ ادھروں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے لاشے دے کول صحابہ کرام آئے نے۔ آن کے جدوں امیر حمزہ دا لاشا ویکھیا ہے اللہ اکبر کبیرہ حضرات کلیجہ پھٹ جاندا ہے۔ صحابہ کرام اس منظر نو بیان نہ کر سکے۔ سرکار دی بارگاہ دے اندر عرض کر دے سونیا تواڈے چاچو جان دی لاش دے نال ظالماں نے بڑا برا سلوک کیتا ہے، آپ دا مسئلہ کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ سرکار چل دے ہوئے اپنے چچو جان دے لاشے دے کول آئے نے۔ آن کے جدوں امیر حمزہ دا لاشا ویکھیا ہے سرکار دی جناب اکھاں مبارکاں چوں آنسو مبارکاں دیاں لڑیاں جاری ہو چکیاں نے۔ سرکار زارو قطار رو رہے نے تے صحابہ کرام دیاں اکھاں وچ انجواں دیاں لڑیاں جاری ہو گئیاں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نے فرمایا رب کعبہ دی ذات دی عزت دی قسم ہے اگر میں مکے دے 70 بندیاں نو اسی طرح مسئلہ نہ کراں تے تاں کریا جے۔ انی دیر وچ جناب جبریل قرآن لے کے حاضر ہو گئے نے۔ حاضر خدمت ہو کے عرض کردے نے سونیا میرا کریم رب فرما رہے نے اگر تسی انہاں کافراں نو سزا دینا چاہو تے دے سکدے ہو، مگر اونی سزا دینی ہے جنی انہاں نے تکلیف دتی ہے، اس تو بعد تسی سزا نہیں دے سکدے۔ اگر تسی اس بات دے اوتے صبر کرو گے تہاڈا رب ضرور تہاڈی مدد فرمائے گا، تہاڈا اللہ ضرور تہاڈی مدد فرمائے گا۔ حضرات محترم ادھروں سرکار نے جڑا صبر دا مظاہرہ فرما دیتا ہے کہ حضرات محترم جدوں صحابہ کرام حضرت امیر حمزہ دا لاشا ٹوڑدے پے نے تے لاشا نظر نہیں آ رہا، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے مستدرک حاکم دے اندر اس حدیث نو نقل فرمایا ہے۔ آپ فرماندے نے صحابہ کرام نو پہلا تے لاشا نظر نہ آیا تے حضرات محترم سرکار دی بارگاہ دے اندر جبریل حاضر ہو کے عرض کردے نے سونیا اے مدینے والیا اللہ فرما رہے نے اسی حمزہ نو غسل فرشتیاں کولوں دوا لئیے، پہلا فرشتے غسل دیں گے پھر جنازہ پڑھیا جائے گا۔ حضرات صاحب تو پہلا جنازہ جنگ احد دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا پڑھیا گیا ہے۔ حضرت امیر حمزہ دا جنازہ پڑھیا گیا، سرکار نے فرمایا واری واری دوسرے صحابہ دے جنازے لے کیوں دے جاؤ، دوسرے صحابہ بھی جنازے لے کیوں دے جا رہے ہیں۔ کسے صحابی دا مقام ایسا نہ ہویا جنہ مقام سرکار نے حضرت امیر حمزہ نو دیتا ہے۔ حضرات محترم 70 دفعہ سرکار نے جنازہ پڑھایا ہے، 70 دفعہ حضرت امیر حمزہ دا جنازہ پڑھیا گیا۔ بعد جدو تدفین دا وقت آیا وے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے جناب زبیر آپ دے جیڑا صاحبزادے سن حضرت علی پاک اللہ اکبر کبیرہ جناب نو فرمایا کہ تسی قبر انور دے اندر اتر جاؤ تے جناب امیر حمزہ نو قبر دے اندر تدفین کیتا جاوے۔ اس جگہ تے سرکار نے جملے ارشاد فرمائے، فرمایا اگر میری پھپھی جان صفیہ دے متعلق آپ دی دل آزاری دے متعلق میرا گمان نہ ہوئے پھر میں اپنے چچا جان دے لاشے نو اسی طرح جنگ احد دے اندر بغیر کفن دفن تو چھڑ کے جاواں۔ جدوں قیامت والا دن ہوے گا مختلف جانوراں دے پیڑ دے وچوں میرے چچا جان دے لاشے نو نکالیا جاوے گا، میں اللہ دی بارگاہ دے اندر اپنے چچا جان دے متعلق سوال عرض کراں گا۔ اینی دیر دے اندر آپ دی پھپھو جان جناب حضرت امیر حمزہ دی ہمشیرہ بی بی صفیہ آ رہی نے، حضرت زبیر نو فرمایا اے زبیر اپنی امی جان نو کہو تسی اگے نہ آیا جے، تسی اپنے بھائی دا چہرہ نہیں ویکھ سکدے۔ اللہ اکبر کبیرہ کافراں نے بڑا ظالم ظلم کیتا ہے، بڑا ظالم طریقے دے نال مسئلہ کیتا ہے، اس وجہ تو ہو سکدا ہے تسی برداشت نہ کر سکو۔ حضرت صفیہ فرماؤندیاں نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میں صبر دا مظاہرہ کراں گی، اللہ دی بارگاہ دے اندر دعا کراں گی اللہ مینوں صبر دے دے۔ بی بی صفیہ آن کے جدوں ویکھیا تے صبر دا مظاہرہ کیتا کہ اس وقت جناب جبریل حاضر خدمت ہوندے نے، حاضر ہو کے عرض کردے نے سونیا ارشاد اللہ فرما رہے نے اج ستا آسماناں تے امیر حمزہ دا چرچا ہو رہا ہے،
सत्तां आसमानां ते अमीर हमजा दा चर्चा हो रहा है। हजरात तवज्जो दे नाल जुमले अर्ज करना चाह रहा हां। हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु नूं दफन करन तो बाद आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों वापस आए ने ते की जनाब हजरत बीबी सफिया दे दिल ते गुजरी होएगी। अल्लाह अकबर कबीरा ज़ुर मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाउंदे ने शाला मरन नवीर किसे दे ते ना होण नुमानियां पैना जिन्ना पैना दा वीर ना कोई ते की उस दुनिया तो लेना। अल्लाह अकबर कबीरा जंगे उहद तो बाद शुरू है मदीना शरीफ लोग आ रहे हैं। जेड़ा जुमला अर्ज करना चाह रहा वा हजरात मोहतरम सुन के कलेजा पाट जाता है। बड़ी काबिल तवज्जो बात है। इधर हजरत अमीर हमजा दी नन्ही जी बेटी हजरत फातिमा अपने बाबा जान का इंतजार पियां करदियां ने। हजरत अबू बकर सदीक की सवारी आई है। आप पुछदियां ने अबू बकर मेरे बाबा जान किथे ने? आपने फरमाया पीछे रसूले कायनात दी जात आ रहे ने। उन्होंने पूछा जे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात आए आन के जनाब जो हजरत फातिमा के करीब पहुंचे ने जनाबे फातिमा अर्ज कर दियां ने ऐ सोना नबी जी मेरे अबू हमजा किथे ने? सरकार दी आंखां विच अंजू आ गए। सरकार फरमाया बेटी फातिमा अज तो बाद तेरा बाप मैं मां। हजरत मोहतरम हजरत फातिमा दी आंखां विच अंजू आ गए। रो के अर्ज कर दियां ने सोना लगता है मैं यतीम हो गई हाँ। इन्हां जुमलियां दे अंदरों मैनू अपने बाप की शहादत की खुशबू आ रही है। अल्लाह अकबर कबीरा हजरात मोहतरम सरकार जो कलियां बयाना करना ते आन के जनाब वेख्या मदीने दे अंदर ते अपने चचा जान नू याद करना ते नाले कहना ओ कायनात वालिओ सुन लवो जेड़ा चाहता वे ओदी दुआ कबूल होवे। कसम उस ज़ात दी है जिस दे कब्ज़े कुदरत विच जाने आन के तुसी मेरे चचा जान दी बारगाह च हाज़री लवाया करो जिदी मंजूरी सैयद शुहदा तो मिल जानी है। ओदियां दुआवां कबूल हो जाणगियां। ते अज भी जेड़े लोग ने ना अल्लाह करे तो तुसी सारे जावो। असी जो गए तो उत्थे बड़े एक अल्लाह के बंदे ने दस्या उन्हें कहा जे तुसी चाहते हो ना तुहाड़ियां दुआवां कबूल होण फिर सब तो पहला सैयद शुहदा जाओ हजरत अमीर हमजा की बारगाह च हाज़री लवाओ। उत्थे हाज़री लवा के उत्थे लंगर जेड़ा तकसीम करके जिन्नी भी हसबे तौफीक है तकसीम करन तो बाद सैयदा ज़हरा सलामुल्लाह अलैहा दी बारगाह च आन के हाज़री लवाओ। फिर महबूब की बारगाह च हाज़री लवाओ तो मदीने आउण दा मुल पै जाएगा। हाज़री दे आदाब दसे अल्लाह अकबर कबीरा ते यही आंदे गए ने। हजरत अमीर हमजा इन्हां जुमलियां ते बात खत्म करना चाह रहा। हजरत अमीर हमजा ने अपनी जिंदगी नूं सरकार तो कुर्बान करके बात नूं दस दिता है कि कुछ भावें रवे ना रवे महबूब का नाम जरूर रहना चाहिए। इस्लाम वास्ते एक छोटी जी अर्ज करना चाह रहा। उन्होंने जाना कुर्बान कीतियां ने। असी वेखिए कि असी इस्लाम वास्ते की कुर्बान पे करने हैं। अपना अपना ही मुहासबा करिए असी दीन वास्ते की कर रहे हैं। सानू तो अपने घर के अंदर बह के कुरान मिले है। सानू अपने घर के अंदर बह के जेड़ा है ना हर चीज़ का इलम मिलता पिया। मगर जिन्होंने लोगों ने अपनी कुर्बानियाँ दित्तियां ने उन्होंने अल्लाह ने इनाम की इनायत फरमाए ने। हजरत जाफर तियार मुस्तदरक अल हाकम के अंदर इस हदीस को नकल फरमाया है। आप फरमाते हैं कि जाफर तियार फरमाते हैं मैं फरिश्तियां के अंदर फरिश्तियां के नाल परवाज पिया करना वा फरिश्तियां के नाल उड़ना पिया वा। उड़द्या मैं वेख्या कि हजरत अमीर हमजा तकिए ना टेक लगा के बैठे ने तो फरिश्ते आपकी बारगाह चाण के सलाम अर्ज पे करते हैं। ये शान मुकाम मिलया फिर हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु। तो मैं की गुजारिश करना चाहना असी भी कोशिश करिए अगर अज साडे मुसलमानों साडी ज़रूरत है तो असी जिन्ने जोगे हाँ उन्नी मदद उन्हां दी उन्नी मदद बोलो बोलो उन्नी मदद करिए। कुछ अहबाब सोचते होणगे पता नहीं ये गल दे अंदर केड़ी गल है। मैं समझना कि अगर असी इसराइल की एक चीज़ का बाईकाट करने तो तुसी ये ना समझो कि मैं कला पिया करना तुसी ये समझो पूरी दुनिया पे कर दी है। मैनू एक दोस्त कहते ने तुसी बोतल ना पीओगे तो तुहाडे पीण नाल केड़ा फर्क पै जाना है। लोग विआहां शादियां ते इन्नियां बड़ियां लैके आउंदे ने
تو انہوں نے بھی تو کوئی منع کر سکتا ہے نا, وہ تو مڑتے کوئی نہیں. میں کہا مینوں کسی دے نال نہیں, میں تو اپنے عمل دا جواب دینا ہے. تھوڑے دن ہوئے نے, پھر میں دکاندار دے کول گیا تے کھڑا سا, کوئی سودا لینا سی تو اس نے مینوں بات سنائی. میں کہا کوئی اسرائیل دی پروڈکٹ نہیں دینی, جیڑی بھی دینی ہے کوئی پاکستان دی دینی ہے, میڈ ان پاکستان زندہ آباد. میں جدو انہوں نے گل کی نا تو انہوں نے پھر مینوں گل سنائی, مینوں جو دینا پھر بڑی تسلی بھی ملی. توجہ کریو جے, اسی سمجھنے اسی کلے بائیکاٹ کرنے ہاں. اگر جیڑا بسکٹ انہوں دا اسی نہ کھاواں گے تو اسی مرے لگے, اسی کسی پرونے بھی نہ کھواواں گے تو کوئی مرے لگا. کوئی گل نہیں, انہوں نے کہو بھائی کوکو کولا نہیں پینی, پیپسی نہیں پینی. پھر کئی بندے آندے نے پاکستان وچ بندیاں نے, پیسہ تو انہوں نے جاندا ہے نا پیا, انہاں ظالماں نو جاندا ہے. اللہ توجہ, انہوں نے دسیا کہ ساڈی چھوٹی جی چھچر والی دی مارکیٹ سی, انہوں نے دسیا 5 لاکھ سیل ہوندی ہے. کس تو؟ چاہ والی پتی تو. سپریم دی پتی ساڈے نزدیک 150 روپے دی کوئی اہمیت نہ رکھ دی ہوے گی. سپریم دی پتی دی 5 لاکھ سیل سی. انہوں نے دسیا اس مہینے دے اندر صرف 34,000 آئی ہے, لوگ خریدتے ہی نہیں. تو اگوں دکانداراں پتہ چل گیا کہ اساں بھی اینوں خریدنا. اس وجہ تو تسی یہ نہ سمجھو کہ میں کلا ہاں, تسی یہ سمجھ کے لگو کہ پورا پاکستان اس بات دے اندر ہے, میرا ایمان اس گل دے اندر ہے. اج اگر اسی مسلمانوں دی مدد کران گے تو کل نو اللہ ضرور ساڈے تے بھی اپنی رحمت نزول فرمائے گا. اس وجہ تو جہڑیاں انہاں دیاں چیزاں نے بائیکاٹ کر کے ویکھو تھوڑے دن, انہاں دے صابن نو چھڈ دیو, انہاں دی صرف نو چھڈ دیو, ہر چیز ملے گی تانوں. کس واسطے؟ صرف اللہ تے اللہ دے رسول دے دین دی خاطر, کہ مسلمان مسلمانہ دے بھرا نے, صرف انہاں دی قدر و اہمیت دی خاطر. کہ حضرت امیر حمزہ دے آخری شعراں دے اوتے میں اس بات نو ختم کر لگا, اور دعا کران گے کہ انشاءاللہ اسی ضرور, اگر نہیں بھی ادو پیچھے چھٹیاں تے ہن ضرور چھڈاں گے انشاءاللہ اللہ دے فضل دے نال. اللہ اکبر کبیرہ. تے حضرت امیر حمزہ نے کیڑے جملیاں تے آخری اختتام کیتا تے اپنی زندگی قربان کی تھی. آپ یہی فرماندے رہے نے, کیا ہے کسی سے کام تجھے دیکھنے کے بعد. اے میں گل کی نہیں کر رہا, یہ سرکار دی گل کر رہا. تسی سارے اپنے آپ کو ایک باری مدینے لے کے چلو, اپنی نظروں دے اندر سونے گنبد دا جڑا نا تصور لے کے آیا جی. کیا ہے کسی سے کام تجھے دیکھنے کے بعد, کیا ہے کسی سے کام تجھے دیکھنے کے بعد, سب کو میرا سلام تجھے دیکھنے کے بعد. سلام کرن دے بھی 2 طریقے نے. ایک وہ طریقہ ہے بندہ دل کر دے سینے دے نال لگ جاوے. ایک طریقے نو قرآن بیان کیتا ہے, وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اسی جڑے جہلاں دے نال جدوں ملاقات ہوئے انہاں نوں آکھیدا جاؤ جاؤ پراں دفع ہو جاؤ. پتہ چلیا ایک سلام ہووے جڑا بندیاں نوں دور کردا وے, ایک سلام ہووے جڑا کول بلاندا ہے. تے حضرت امیر حمزہ دسنا چاہندے نے, میرا سلام ہووے جڑا سرکار تو قربان ہوندا ہے. سب کو میرا سلام تجھے دیکھنے کے بعد. اللہ کرے جڑا جڑا حاضری لوا رہا ہے مدینے جا کے آوے پھر ضرور کہے گا, سب کو میرا سلام تجھے دے. کیا ہے کسی سے کام تجھے دے, جلوہ کسی کا ہو یا تجلا کسی کا ہو, جلوہ کسی کا ہو یا تجلا کسی کا ہو, ہے دیکھنا حرام تجھے دیکھنے کے بعد, ہے دیکھنا حرام تجھے دیکھنے کے بعد. اور آئے تیرے قدموں پہ واپس نہ جائیں گے, آئے تیرے قدموں پہ واپس نہ جائیں گے. یا رسول اللہ یا
फैसला किया है तुझे देख, सारे करी, ये फैसला किया है तुझे देख, सबको मेरा सलाम तुझे देखने के बाद। दुनिया दिया मुहब्बत सारिया एक पासे, पर रसूल दी मुहब्बत अगे वे, सबको मेरा सलाम तुझे देखने के बाद। क्या है किसी से काम तुझे दे, ते अपनी अखां नूं मदीने वाले नाल ला लवो, फिर किसी होर वाल वेखण दी लोड़ नहीं रहेगी। दुआ है कि मालक सुना अमल समझ दी तौफीक अता फरमाए।